ہے کوئی ماشاءاللہ اج دے اس خطبہ جمعہ دا جدے تے اثر ہوئے تے اج وعدہ کرے اج تو بعد انشاءاللہ داڑھی نہیں کٹانی لرہب اج تو پہلے وعدہ کرنا ماشاءاللہ بڑیاں پوسٹاں لانا ہے اج تیری محبت دا پتہ لگے نبی پاک نال کتنی محبت کرنا کھڑا ہو جا ماشاءاللہ کھڑا مدثر بھائی کیمرہ آن کرو انہاں تے مارو ذرا وعدہ کرو ماشاءاللہ اج تو بعد داڑھی نہیں کٹانی کھڑے ہو جو نا کھڑے ہو جو ماشاءاللہ کھڑے گھنٹہ ماشاءاللہ جمعہ پڑھایا نبی پاک دی اطاعت بیان کی تھی 3 جمعے ہو گئے نے تے کوئی تے رزلٹ آنا چاہیے ماشاءاللہ اللہ تعالیٰ اس جوان دی جوانی چ برکت فرمائے اللہ ساڈے اس ویر نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے چلو اے تے میں اپنے آپ کیا نہ لرہب نو ہن ہور کیڑا جڑا بندہ کھڑا ہو کے کہے کہ اج تو بعد نبی پاک دی سنت نہیں کٹوانی ماشاءاللہ ہمت کرو بھئی دو کھڑے ہو جو ماشاءاللہ کھڑے ہو جو تسی بھی کھڑے ہو جو کی نام ہے تہاڈا محمد عرفان صاحب اللہ انہاں دی زندگی وچ برکت فرمائے تہاڈا کی نام ہے ہاں جی جی فضل الرحمان ماشاءاللہ اللہ تعالی انہاں دی زندگی وچ برکت فرمائے ماشاءاللہ بھائی علی اللہ تعالی تہاڈی زندگی وچ برکت فرمائے کی نام ہے محمد رضوان اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے اللہ صحت ایمان والی لمبی زندگی دے ماشاءاللہ تسی پہلے کٹوان دے آج تو بعد کٹوانی نہیں انشاءاللہ 5 بندے ہو گئے جی کیوں جی اگے ودیے ہیں ماشاءاللہ ہمت کرو بڑا نیکی دا کم جے میں اللہ دی قسم پورے پاکستان دے اندر کہندا پھرنا جڑا میرے کہن تے داڑھی رکھدا ہے نا میں اپنے سفر دے اندر بھی دے واسطے دعاواں کرنا اپنی تقریراں وچ بھی دے واسطے دعاواں کرنا اللہ سونیا انی دیر تک انہاں نو موت نہ دیں جنی دیر تک تیرے گھر بیت اللہ دا حج نہ کر لین اللہ انہاں نو انیاں کو خوشیاں دے دے انیاں کو بھاراں دے دے کہ لوگ انہاں دی داڑھی ویکھ کے رشک کرن تے اج تو بعد نبی پاک دی داڑھی سنت والی اے جڑی سنت نبی پاک دی اے منڈوانی چھڑ دین اور میں دعا کر اللہ جنہ انہاں 5 بندیاں نے تیرے نبی دی سنت سمجھ کے داڑھی رکھن دا وعدہ کیتا ہے اللہ سونیا قیامت دا دن ہوئے نبی پاک دے بک دے اندر حوض کوثر ہوئے تے انہاں نو منہ لا کے پین دی توفیق عطا فرما کہہ دیو آمین لو جی 5 بندے 5 اور لینے نے انشاءاللہ 10 بندے پورے کرنے نے کیونکہ نبی پاک دے صحابہ 10 مبشرہ 10 صحابہ نو نبی پاک نے جنت دیاں خوشخبریاں دتیاں نے دنیا دے اندر تے اٹھو ماشاءاللہ 5 رہ گئے نے کو مسجد دی انتظامیہ دا بندہ بھی کھڑا ہو جائے جڑا وعدہ کر لوے تاکہ باہروں آئے لوگ وعدہ کر دے نے تے کو مسجد دی انتظامیہ والوں بھی کوئی پیغام آنا چاہیے کوئی خوشی دا پیغام آئے انشاءاللہ برکت پہ جانی ٹائم ہو گیا پھر گل مکائیے کیوں جی حاجی صاحب کو پائی یاسین صاحب کو ہے موڈ ماشاءاللہ دعا لین دا چھڑ دیو ماشاءاللہ شیخ صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے انہاں دے سسر محترم ڈاکٹر محمد رفیق صاحب دعا کرو اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی بزرگ بڑی محبت کر دے نے اللہ انہاں تے اپنی رحمت لو 7 بندے ہو گئے کی نام محمد ارشد اللہ تعالیٰ اس بھائی دی جوانی چ برکت فرمائے اللہ جلدی جلدی اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرمائے مدینہ پاک دیاں اللہ زیارت نصیب 7 بندے ہو گئے نے 3 رہ گئے نے بس انشاءاللہ 10 پورے کریے تے پھر خطبہ ختم کریے ہے ماشاءاللہ کھڑے ہو جو تسی بھائی کھڑے ہو جو ماشاءاللہ بھائی ارشاد صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے کھڑے رہو نا ایک منٹ کھڑے ہو ویکھو ماشاءاللہ کڈا سونا چہرہ ہے تے داڑھی آڑی نا ہور سونا ہو جانا ہے اللہ انہاں دی جوانی چ برکت فرمائے اللہ انہاں دی زندگی شیخ صاحب کھڑے ہو جو ماشاءاللہ شیخ محمد ابو بکر صاحب ماشاءاللہ علماء نال بڑی محبت کردے نے انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے تے انہاں نو اللہ تعالی استقامت عطا فرمائے 9 بندے ہو گئے نے جی ماشاءاللہ محمد نعمان اللہ اس جوان دی جوانی جو برکت فرمائے اللہ سارے اپنے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے لو 10 دی گنتی پوری ہوگی انتظامیہ پھر رہ گئی ہن انتظامیہ دے وچوں کوئی بندہ ہمت کرے گا تو میں پھر آج خطبہ ختم کرنا ہے ورنہ میں آج تیار کر کے آیا کہ انتظامیہ دا کوئی بندہ ہمت کرے گا تو پھر انشاءاللہ خطبہ مکنا ورنہ میں دوبارہ تقریر شروع کر لینی گھنٹہ اور بیان کر دیں
ماشاءاللہ اللہ برکت دے اللہ تواڈیاں زندگیاں وچ برکت فرمائے اللہ تانوں صحت ایمان والی لمبی زندگی دے بھائی یاسین صاحب انشاءاللہ وعدہ کرے کھڑے ہو جو ماشاءاللہ باجی کھڑے ہو جو بھائی محمد یاسین انصاری صاحب دعا کرو اللہ انہاں دیاں ساریاں بیماریاں دور فرمائے اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے لو اج تے جمعہ پڑھان دا مزہ آ گیا نا چاسا آگی جمعہ پڑھان دی ماشاءاللہ مدثر بھائی 11 بندے ہو گئے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں نو سلامت رکھے تے اللہ انہاں دیاں زندگیاں چ برکت فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے جنہ وعدہ کیتا ہے اللہ استقامت عطا فرمائے تے جڑے رہ گئے نے انشاءاللہ پھر کسی جمعے وچ قابو کران گے کما قال اللہ تعالی فی مقام آخر یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی نہ اس تو ودیا کسی دی صورت نہ اس تو ود کے جمال کوئی خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی سجا کے محفل فرشتیاں دی سجا کے محفل فرشتیاں دی رب بھی جس تے درود بھیجے سجا کے محفل فرشتیاں دی رب بھی جس تے درود بھیجے کمال رتبہ میرے نبی دا نہیں ہے جس نو زوال کوئی کمال رتبہ میرے نبی دا نہیں ہے جس نو زوال کوئی نہ اس تو ودیا کسے دی سیرت نہ اس تو ود کے جمال کوئی ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اجدا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے زیوکار سامعین و سامعات گزشتہ چند خطبات جمعہ تو
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع اور آپ علیہ الصلوۃ والسلام دی اطاعت دے حوالے نال گفتگو جاری اسی سلسلے نو آگے بڑھاندے ہویا اج دے خطبہ جمعہ دے اندر بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت اور اتباع دے حوالے نال چند گزارشات کراں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع ہر مومن مسلمان واسطے نہایت ہی ضروری ہے، اور جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن دے بعد بھی اپنی مرضی دی زندگی بسر کر دے، اس ضلالت دے اندر، جہالت دے اندر، گمراہی دے اندر زندگی بسر کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جڑا بندہ اللہ اور دے رسول دی نافرمانی کر دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ سمجھن دے بعد وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ او رستہ چھڑ دیندے جڑا رستہ مومنین دے، مومنین نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع کر دین۔ اللہ فرماتے ہیں جڑا بندہ میرے محبوب دے رستے نو چھڑ دیندے نولیہ ما تولا، اے جدھر چل پیندے اسی ادھر انو چلا دینے ہاں، اے چلدا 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 جہنم دے اندر گر جاندے۔ اللہ فرماندے نے برا ٹھکانا۔ اس آیہ مبارکہ تو پتہ چل دے کامیابی صرف اور صرف نبی پاک دی اتباع اور آپ دی اطاعت دے اندر، اس تو علاوہ کوئی بھی رستہ اختیار کیتا جائے وہ جہنم دا رستہ ہے، گمراہی دا رستہ ہے، ضلالت دا رستہ ہے، جہالت دا رستہ ہے۔ اور دوسری طرف جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع کر دے، آپ دی اطاعت کر دے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جڑا اللہ اور دے رسول دی اطاعت کر دے او دے واسطے بڑیاں عظیم کامیابیاں نے۔ دعا کرو اللہ سانو نبی پاک دی اتباع دے اندر زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ چند نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت اور اتباع دیاں مثالاں تساں احباب دے سامنے رکھاں گا۔ تو جو کرنا اللہ دا قرآن اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ فرمایا میرا پیغمبر جس بات دا تانوں حکم دیندے انہوں اپنا لو، جو نبی پاک دیندے انہوں سینے لگا لو، جتوں نبی پاک روک دینے اتوں رک جاؤ، منع ہو جاؤ۔ آئیے ایک حدیث پاک تو اپنی بات دا آغاز کراؤں۔ رحمت کائنات علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا۔ صحابی فرمان دینے رحمت کائنات نے فرمایا میری ساری دی ساری امت جنت دے اندر جائے گی الا من ابا، مگر جن نے جنت وچ جان تو انکار کر دیتا۔ مدن پوریو فیصلہ بادیو کیڑا بد نصیب ہے جڑا جنت دے اندر جان تو انکار کر دے۔ نبی پاک دے صحابہ نے سوال کیتا سونیا کون
जन्नत अंदरों जान तो इनकार कर दे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मन अतानी दाखलल जन्ना व मन असानी फकद अबा। फरमाया जिन्हें मेरी पैरवी की थी वो जन्नत के अंदर दाखिल हो जाएगा ते जिन्हें मेरी नाफरमानी की थी उन्हें जन्नत विच जान तो इनकार कर दिता। जरा ध्यान कीजिए अपनी जिंदगी वाल असी नबी पाक दी इत्तबा कितनी को करने आओ, नबी पाक दी पैरवी कितनी को करने आओ, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत के मुताबिक कितनी को जिंदगी बसर करने आओ। ऐ वेखे आडे इत्तबा करनी है ते इंज दी करनी है, पैरवी करनी है ते इंज दी करनी है, अतात करनी है ते इंज दी करनी है। पहले तुहानू गल समझाण वास्ते मुहब्बत दी मिसाल देना चाहना वा। बंदा इत्तबा ओदी करदा है जिहदे नाल बंदे नू मुहब्बत होए, जिहदे नाल बंदे नू प्यार होए, जिहदे नाल बंदे नू अकीदत होए। ते अकीदत नबी पाक नाल किवें दी होनी चाहिदी है? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार किवें दा होना चाहिए? सही बुखारी दी रिवायत ते तवज्जो करना। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सहाबी बयान करदे ने हुदैबिया दा मुकाम है ते मक्कातुल मुकरमा दे वल्लों एक सफीर आए जिदा नाम उरवा बिन मसूद सकफी है। हले तक मुसलमान नहीं होए। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा ऐन करके नबी पाक दे करीब तशरीफ फरमा ने इस सफारत दे सिलसिले दे अंदर मेरे पैगंबर दे कोल आए। इधर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नमाज वास्ते वुजू कर लगे ने। रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा मेरे पैगंबर नाल मुहब्बत इज़हार करदे ने। आप अपने मुंह मुबारक दे अंदरों थुक सिटदे ने, सहाबा फिर भी मुहब्बत इज़हार करदे ने। इन्हें मंजर वेख्या हैरान हो गया, वापस चला गया। मक्के वालियां नू जा करके कहंदा मक्के वालियो मैं दुनिया दे बड़े बड़े बादशाहां दियां मुलाकातां कीतियां ने पर जिवें दा मंजर मैं मुहम्मद दे सिपाहियां दा ते मुहम्मद दे यारां दा वेख करके आया इन दा मंजर ते मैं जहान दे अंदर वेखिया कोई नहीं। उरवा की वेख करके आए। हज़रत उरवा कहंदे ने ओए मैं ते इंज दी मुहब्बत दी मिसाल अज तक वेखी कोई नहीं। उस नबी दा खून बगाना चाहते जे ओदे यार ते ओदे पानी दा कतरा भी जमीन ते नहीं डिगण देंदे। ओ सोना वुजू कर दे ते ओदे यार वुजू दे वाले पानी दे कतरे लैके अपने जिस्मां ते मल लैंदे ने। मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने मुंह दे अंदरों थुक सिटदे ने ते ओदे यार जमीन ते नहीं डिगण देंदे। अपने हत्थां ते लैके अपने चेहरियां ते मल लैंदे ने। कहे उर्वा सकवी कुरैशान जाके मैं शागां दे शागी दरबारां नू डिठा ज़माने च इंज दी मिसाल नहीं मिलदी जिवें मैं मुहम्मद दे यारां नू डिठा सल्लल्लाहु अलैहि वसल्लम। उरवा की वेखाए कहंदा वुजू कतेरे गिरदे ते नस नस के पकड़न वुजू कतेरे गिरदे ते भज भज के पकड़न मोहब्बत नाल मल दे रुख सारा नो डिठा और डिगे एक चिट भी न थुकदी ज़मीं एगो जे अकदरे नजारा न डिठा। इंज दी मोहब्बत होए ते फेरी बंदा तबाह कर दे, इंज दी मोहब्बत होए ते फिर ये तात कर दे। और कुरान कहता है अन्नबिय्यु औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम। नबी पाक मोमनां नू अपनियां जानां तो प्यारे ने। नबी पाक सानू अपनियां जानां तो प्यारे ने। नबी पाक सानू अपनियां जानां तो महबूब ने, प्यारे ने। अल्लाहु अकबर। हुण अकीदा बना लेना कि जिहड़ी चीज बंदे नू जान तो प्यारी होए बंदा कहंदा इहदे वास्ते मैनू जिहड़ी भी कुर्बानी देनी पे मैं कुर्बानी देण वास्ते
جیڑی بھی قربانی دینی پہ قربانی، جیڑی چیز ہے ہی جان تو پیاری، نہ بندہ اپنے گھر دی پرواہ کر دے، نہ اپنے بچیاں دی پرواہ کر دے، نہ بیوی دی پرواہ کر دے، نہ بہنا بھراواں دی پرواہ کر دے، نہ ماں باپ دی پرواہ کر دے، کیونکہ جیڑی چیز ہے ہی جان تو پیاری۔ اللہ اکبر، اللہ اتنے تے جان دی پرواہ کوئی نہیں، بیوی بچیاں مال تے اولاد دی کی پرواہ ہے۔ اللہ اکبر، ہن توجہ کرنا، میں انشاءاللہ مثالاں تواڈے سامنے رکھنیاں نے۔ ساڈا دعویٰ ہے نبی پاک سانو جان تو پیارے نے، کیا اسی نبی پاک دی محبت دے اندر کچھ قربان بھی کیتا ہے کہ نہیں؟ توجہ کرنا، حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو فرماندے نے، ایک دن نبی پاک علیہ السلام خطبہ ارشاد وا کرن واسطے تشریف لے کے آئے نے۔ میرے پیغمبر منبر تے جلوہ گر ہوئے تے کچھ صحابہ کھڑے نے، آپ فرماندے نے اجلسو، بیٹھ جاؤ میرے صحابہ بیٹھ جاؤ۔ نبی پاک دے ایک بڑے پیارے صحابی جنہ دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ این کر کے جتیاں والی جگہ تے کھڑے نے۔ میرے پیغمبر دا فرمان ہوئے، اللہ دی قسم سے آپی ہوتے ہی بہ جاندے نے۔ اتباع ہوئے تے انج دی، اطاعت ہوئے انج دی، صدقے جامع صحابی نے ایوی گوارا نہیں کیتا کہ جتیاں والی جگہ چھڑ کے تھوڑا جگہ ہو جائے۔ نبی پاک دا حکم آئے من کے وکھا دیتے۔ اللہ اکبر، اللہ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی اتھے بیٹھ گئے نے۔ اتباع کرندہ پیروی کرندہ طریقہ تے جاج سانو دس دیتی ہے۔ اے ویکھیا جے نبی پاک علیہ السلام دے پیارے صحابی قدر تے عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے غلام حضرت نافع رحمہ اللہ تعالی تابعی نے بیان کر دینے، ایک دن میں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی ان خود نال سفر پیا کرنا، چل دیاں ایک جگہ تو بانسری دی آواز پہ آندی ہے۔ حضرت عبداللہ بن عمر نے اپنے کناں دے اندر اپنی انگلیاں لے لیاں نے۔ مدن پوریو نبی پاک علیہ السلام دی اطاعت ہوئے تینج دی گئے، چل دے جا رہے فرماندے نے۔ بڑا سفر کرن دے بعد مینوں پوچھدے نافع کسے قسم دی کوئی آواز تے نہیں آندی بھی، کہندے آواز بند ہو گئی ہے۔ فرماندے نے اپنیاں کناں تے انگلیاں نکالیاں نے۔ حضرت نافع فرماندے نے عبداللہ جی تسی انج کیوں کیتا ہے؟ نبی پاک دے صحابی فرماندے نے ایک دن میں نبی پاک نال سفر کر رہا سا، میرے پیغمبر دے کناں دے اندر بانسری دی آواز پئی ہے تے نبی پاک نے اپنیاں کناں دے اندر انگلیاں لے لیاں نے تے اج میں نبی پاک دا کہنا من کے نبی پاک دی اتباع کر کے نبی پاک دی اطاعت کر کے اپنے کناں نو بند کر لیے۔ وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ نبی پاک نے جو دیتا صحابہ نے سینے لگا لیا۔ اللہ اکبر، اللہ صحابی نے اپنے کناں دے اندر بانسری دی آواز بھی برداشت کی تھی۔ کیوں نہیں کی تھی؟ کیونکہ میرے پیغمبر نے برداشت نہیں کی تھی۔ نبی پاک نے سنی تے اس بندے دا کی حال ہے جڑا بندہ بیٹھا ہی گانیاں تے رہندا ہے، فلماں تے بیٹھا رہندا ہے، ہر وقت ہی گانے سندا رہندا ہے تے کہندا ہے میں نبی پاک دا محب ہاں، میں نبی پاک علیہ السلام دا بہت بڑا عقیدت مند ہاں، نبی پاک دا چان والا، نبی پاک دے نال محبت کرن والا۔ اور میرے بھائی محبت کیتی یہ صحابہ نے، کلی محبت نہیں کیتی، نال اتباع بھی کر کے وکھائیے، اطاعت بھی کر کے وکھائیے۔ اگر واقعی اپنے آپ نو نبی پاک دا امتی کہلوانے اور تیرا دعوی نبی پاک سانو جان تو پیارے نے، پھر آج مسجد کے اندر بیٹھ کے اللہ نال وعدہ کر کے جا انشاءاللہ آج تو بعد گانا نہیں سننا، گانا نہیں سننا، کیونکہ میرے پیغمبر نو گانا چنگا نہیں لگدا۔ آپ فرماتے نے میں تے موسیقی دے آلات توڑن واسطے آیا ماں، اے موسیقی ختم کرن واسطے آیا۔ اللہ اکبر، اللہ آئیے اگلی مثال سننا تہاڈا ایمان تازہ ہوئے۔ حبیب اکبری یا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک ایک دن مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے تے میرے پیغمبر نے ویکھیا مرد عورتاں بازار دے اندر اکٹھے چل دے پے نے تے میرے پیغمبر نے آواز دیتی فرمایا عورتوں الگ ہو جو الگ ہو جو نبی پاک علیہ السلام دا فرمان جاری ہوئے مینوں اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے میرے پیغمبر دا فرمان سنن دے بعد مدینے دی عورتاں بازار دے کناریاں تے انج چلیا کردیاں سن انہاں دیاں چادراں بعد دفعہ دیواراں دے نال اڑ جایا کردیاں سن کیونکہ میرے پیغمبر دا فرمان آ گئے اللہ فرماندے نے اللہ نے اپنے قرآن پاک دے اندر بھی اعلان فرمایا والا تبرجنا تبرج الجاہلیت الاولی اللہ نے عورتاں نو بالخصوص نبی پاک دے گھرانے نو کہا اے مرداں دے نال دور جاہلیت دی طرح خلط ملط ہو کے بازاراں دے اندر نہیں چلنا میرے بھائیو نبی پاک دا فرمان آئے تے نبی پاک دیاں صحابیات نے عمل کر کے وکھا دیتا ہے اللہ ہن ویکھنا ساڈے بازار ویکھو فیصل آباد دا کوئی بازار جا کے چیک کر لو کیا اسی ساڈیاں بہناں ساڈیاں بیٹیاں ساڈیاں ماما اس نبی پاک دے فرمان دا خیال رکھ دیاں نے اگر خیال رکھ دیاں نے تے پھر سانو مبارک ہوئے ماشاءاللہ ساڈے کرام دے اندر نبی پاک دی حدیث دا حیا موجود ہے میرے پیغمبر دی محبت موجود ہے تے اگر ساڈے بازار اونجی نے جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنہاں تو منع کیتا سی تے پھر سانو سوچنا چاہیے حضرات بڑی دعوت فکر والی بات ہے غور والی بات ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے ایتھوں تک گئے کوئی عورت اکیلی حج واسطے نہیں جا سکتی بغیر محرم تو حج واسطے عورت جا سکتی نہیں حج کتنا مقدس سفر ہے ساریاں عبادتاں تو افضل اور اعلیٰ عبادت حج والی ہے لیکن حج تے بھی عورت جاوے تے بغیر محرم تو جا سکتی کیا مسلمان بیٹی نے مسلمان بہن نے میرے پیغمبر دے اس فرمان دی قدر کی دیئے آج مسلمان بیٹیاں مسلمان بہناں اکیلیاں بازار دے اندر بغیر محرم تو اور میرے بھائیو ایہو وجہ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فرمایا تسی اللہ و دے رسول دی مخالفت تو بعد آڈو ورنہ اللہ تعالیٰ نے قریب تو انو فتنے ہم دے اندر مبتلا کر اور کل قیامت والے دن دردناک عذاب دا سامنا کرنا پے گا آئیے اپنے والدیان کیجئے غور کیجئے توجہ کیجئے اپنیاں زندگیاں والوں میریوں ماؤں بہنوں اپنیاں زندگیاں والدیان کرو کیا اسی نبی پاک دی اتباع کیتی ہے نبی پاک دی فرما برداری کیتی ہے دیکھو نبی پاک دیاں صحابیات نے میرے پیغمبر دا فرمان سنیا میں گزشتہ جمعے بیان کیتا سی میرے پیغمبر نے رات اللہ دی قسم پردے دیاں ایتاں نازل ہوئیاں نے صحابہ نے جا کے اپنے گھر دسیاں نے میرے پیغمبر دا پیغام تے فرمان پہنچائے رب اکبر دی قسم نبی پاک دیاں صحابیات ساری رات جاگ دیاں رہیاں نے انہاں گھراں دے اندر کو وڈیاں وڈیاں چادراں موجود کوئی نہیں سن وڈے وڈے سکاف تے نقاب تے حجاب موجود کوئی نہیں سن انہاں صحابیات نے اپنے گھراں دے اندروں اے چادراں دے ٹکڑے کٹھے کر کے انہاں نو چادر بڑھا کے حجاب کر کے پردہ کر کے فجر دی نماز میرے محمد دے پیچھے ادا کیتی ہے اور امت دیاں بہناں امت دیاں بیٹیاں امت دیاں ماواں نو پیغام دیتا ہے نبی پاک دی اطاعت ہوئے تے انج دی نبی پاک دی پیروی ہوئے تے انج دی ہوئے اللہ اکبر اللہ وما آتاکم الرسول وخذوه وما نهاکم عنہ فانتقوا واتقوا اللہ جو نبی پاک دے دن انہوں سینے لگا لو جتوں نبی پاک روک دیں دن اتھو رک جاؤ آئیے توجہ کرنے کو اور حدیث سماعت فرمانا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کو فرمان دینے نبی پاک دے کے صحابی میرے پیغمبر دی خدمت کے اندر حاضر ہوئے نے میرے پیغمبر نے ویکھیا اس صحابی نے اپنے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پہنی ہوئی ہے کی پہنے ہوئے سونے دی انگوٹھی تے مرد واسطے سونا
مرد واسطے سونا ہن ساڈیاں مسلماناں دیاں شادیاں ہوندیاں نے منگڑی دے موقع تے بچے نو سونے دی انگوٹھی پہنائی جاندی ایماندار نال دسو نکاح نبی پاک دی سنت نکاح نبی پاک دی جس سنت دی بنیاد ہی نبی پاک دی مخالفت تے رکھی جائے اس گھر دے اندر برکت ہو سکتی اس جوڑے دے اندر برکت ہو سکتی اس جوڑے دی زندگی دے اندر بہار اور امن سکون آ سکتے میرا تے ایمان ہے نبی پاک دی مخالفت کر کے بندہ سکون نہیں پا سکتا اور ہر مسلمان دا ایمان ہونا چاہیے سونے دی نافرمانی کر کے سکون لب سکتا اور جس چیز دی بنیادی نبی پاک دی مخالفت تے رکھی جائے اس بنیاد نو اللہ دی قسم رب تعالیٰ کدی سکون نہیں عطا کر سکتا مضبوط نہیں کرتا رب تعالیٰ کیونکہ سونے دی مخالفت تے توجہ کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرے پیغمبر نے اپنے صحابی دے ہاتھ دے وچ انگوٹھی ویکھی نا تے میرے پیغمبر نے انگوٹھی اتاری ہے تے اتار کے پھینک دیتی ہے میرے پیغمبر اٹھ کے چلے گئے نے رحمت کائنات علیہ السلام دے صحابہ کہنے لگے یار انگوٹھی نبی پاک نے سٹ دیتی ہے چل تو استعمال نہ کری اپنے گھر والے واسطے لے جاؤ تیرے گھر دی کوئی عورت سونا استعمال کر لوے گی تے نبی پاک دے صحابی فرماتے نے لا واللہ لا آخذہ وقد ترکہ رسول اللہ نے اللہ دی قسمیں میں اس انگوٹھی نون ہاتھ بھی نہیں لاواں گا کیونکہ میرے سونے محمد نے سوٹ چھڑی ہے صلی اللہ علیہ وسلم وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ آج دے جمعے دا سبق یاد کر لو نبی پاک نے جتوں روک دیتے اتھوں رک جانے جتے نبی پاک نے چلا دیتے اتھے چل پینے تے جدو اسی نبی پاک دا کہنا مننا گے نبی پاک علیہ السلام دی اتباع کران گے پھر ہوئے گا کی اے آقا دیاں جنہ اپنا یا سنتا جنتا جے آقا دیو نال ہوئے گا آقا دیاں جنہ اپنا یا سنتا جنتا جے آقا دیو نال ہوئے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا او دا یارو رتبہ کمال ہوئے گا آقا دیاں جنہ اپنا یا سنتا جنتا چے آقا دیو نال ہوئے گا آقا یا سواری تے سوار کون گے نال نال مدنی دے یار کون گے آقا یا سواری تے سوار کون گے نال نال مدنی دے یار کون گے آقا دی سواری دی مغار پھڑ کے نال نال چل دا بلال ہوئے گا آقا دی سواری دی مغار پڑ کے نال نال چل دا بلال ہوئے گا آقا دیاں جنہ اپنا یا سنتا جنتا چے آقا دیوں نال ہوئے گا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو نبی پاک دے دین دن انہوں سینے لگا لڑے جتوں نبی پاک نے روک دیتا اتوں رک جانے نبی پاک دے صحابی حضرت قیس رضی اللہ عنہ کو فرماندے نے ایک دن نبی پاک دے صحابہ دی محفل لگی ہے مجلس لگی ہے نبی پاک فرماندے نے نعم الرجل خریم میرا صحابی خریم بڑا اچھا انسان ہے لیکن دے وچ دو گلاں نے کرو دو دور کر لوے ایک تے اپنے باپ
وال کندیاں تک کر لوے تے دوسرے جناب اپنے تہ بند نو اوپر کر لوے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت خریم دے وال لمبے سن کندیاں تو نیچے جاندے سن اللہ اکبر اللہ تے انہاں دا ہزار بند انہاں دا تہ بند اے ٹخنیاں تو نیچے رہندا سی میرے پیغمبر نے دو باتاں دی نشاندہی کیتی ہے میرا خریم بڑا پیارا ہے میرا صحابی بڑا پیارا ہے لیکن دو کمزوریاں نے ایک دیوال انہیں سنت تو ہٹ کے رکھے نے دوسری یہ دی چادر ایدہ تہ بند ایدہ ہزار بند ٹخنیاں تو نیچے اللہ دی قسمیں سنیاں دے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دا جذبہ میرے پیغمبر دے صحابی تک کسے صحابی نے گل پجا دیتی نبی پاک نے خریم تیرے بارے ہے گل کیتی ہے اللہ دی قسمیں صحابی نے اسے وقت اللہ اپنے بال بھی کندیاں تو نیچے کٹوا دیتے نے تے اپنی چادر بھی پنڈلی تک کر لئیے امت نو پیغام دیتا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ نبی پاک نے دو باتاں دی نشاندہی کی تھی صحابی نو پتہ لگیا انہیں دیر لائی فوراً عمل کر کے بتا دیتا فوراً شلوار ٹخنیاں تو پر کر دی اپنے جڑے زیادہ وال سنو کٹ دیتے اللہ نبی پاک علیہ السلام نے جس بات دا حکم دیتا اس بات نو مان لیا جتوں نبی پاک نے روکیا اتوں نبی پاک دے صحابی روک گئے ہن میں ویکھیا کئی جوان اللہ تعالیٰ نے بڑی فہم و فراست عطا کیتی ہے پڑھے لکھے نے بڑیاں بڑیاں ڈگریاں نے لیکن انہاں دیاں شلواراں گٹیاں تو تھلے ہوندیاں شلواراں گٹیاں تو تھلے اے میرے پیغمبر دی حدیث دی سنت دی مخالفت ہے کیا نبی پاک دے امتی نو یہ بات زیب دیندی ہے کہ نبی پاک دی مخالفت کیتی جائے بولو ہوئے نبی پاک دا امتی تے سونے نبی دی مخالفت کرے اے بات انہوں زیب دیندی پھر انشاءاللہ آج اس بات دا وعدہ کرو اللہ دنال شلوار ٹکھنیاں تو نیچے ہون دینی بولو شلوار ٹخنیاں تو نیچے ہون دیڑی اے کئی ایسے بدبخت نے کہ شلوار اوپر ہوئے نا ٹخنیاں تو کہندے نے ایڈی اچھی شلوار کی تھی پانی لان چل رہے ہیں نبی پاک دی حدیث دا مذاق میرے پیغمبر دی سنت دا مذاق تے کئی بندے انہوں نے پتہ ہے کہ اے شلوار ٹخنیاں تو نیچے کرنا گناہ ہے بار پھر دے رہے نے تے شلوار ٹخنیاں تو نیچے جدو نماز پڑھنا دے نے تو اچھی کر لیں دے یہ مطلب ہے حدیث دا بھی پتہ ہے مسئلے دا بھی پتہ ہے کہ پھر بھی مخالفت کر ایک گل دا نام پتہ ہوئے تو پھر تے الگ بات ہے نا مسئلے دا پتہ بھی ہے پھر بھی نبی پاک دی مخالفت میرے پیغمبر علیہ السلام دی حدیث دا میرے پیغمبر دی سنت دا مذاق نہ میرے بھائی اسی مسلمان نبی پاک علیہ السلام سے بارے ساڑھا کیتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی پاک سانو جان تو پیارے نے جیڑی ہستی جیڑی چیز بندے نو جان تو پیاری ہوئے وہ دے واسطے بندہ ہر قربانی دین واسطے تیار ہے امید ہے آج انشاءاللہ آج دے خطبہ جمعہ جندر جتنے میرے بھائی بزرگ نوجوان آئے نے آج تو بعد انشاءاللہ شلوار ٹخنیاں تو تھلے کرنی کیوں نہیں کرنی کیونکہ نبی پاک دی مخالفت ہے لیکن الٹا زمانہ ہو گیا فیشن آ گیا نا مردہ شلواراں ٹخنیاں تو نیچے کر لیاں نے تے عورت نو چاہیدہ سی حکم سی کہ اپنا جسم چھپا کے رکھے انہاں بڑیاں شلواراں ٹخنیاں تو پر کر لیاں نے اللہ تعالیٰ ساڑھے حال تے رحم کرے تو جو کرنا حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا
فرمایا جس بات دا اللہ تے دے رسول حکم کر دین فیصلہ کر دین تے اس دے باوجود مومن اپنی مرضی کرے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا اللہ تے دے رسول دی مخالفت کردا نافرمانی کردے ویکھے اج میرے بھائیو کوئی ڈاکٹر ہے کوئی وکیل ہے کوئی پروفیسر ہے کوئی جج ہے کوئی امیر ہے کوئی غریب ہے کوئی امام ہے کوئی خطیب ہے کوئی چھوٹا ہے کوئی بڑا ہے کوئی شیخ الحدیث ہے جڑا میرے پیغمبر دی حکم دی مخالفت کر دے اللہ فرماتے نے فقط ضل ضلالا مبینا اے واضح گمراہی دے اندر اے پاویں نے جڑیاں مرضی ڈگریاں لیاں نے قرآن دے کونے جہالت دے اندر ضلالت دے اندر جڑا میرے رسول دی مخالفت کر دے آئیے میرے بھائی نبی پاک علیہ السلام دی اتباع دا جذبہ پیدا کیجئے جتے نبی پاک دا حکم آجے ہوتے اپنے من دی نہیں مننی ہوتے کائنات دے امام دی مننی ہے غور کرے آجے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت براء ابن عازب رضی اللہ عنہ کو بیان کر دینے غالباً بخاری دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام جدوں مکیوں ہجرت کر کے مدینہ پاک آئے نا 16 یا 17 مہینے نبی پاک علیہ السلام نے بیت المقدس والمون کر کے نماز پڑھئے میرے پیغمبر دا بار بار دل کر دے اللہ کہ بلا ساڑھا بیت اللہ بنا دے میرے پیغمبر بار بار این کر کے کہ دن آسمانہ والوندے نے نبی پاک دا مکھڑا بار بار آسمانہ والاٹھ ڈائے دل دے اندر خواہش اللہ کہ بلا ساڑھا بیت المقدس دے بجائے بیت اللہ بن جے دل دے اندر گالے پر میرے نبی اپنی زبان وچوں گل کوئی نہیں کر دے صدقے جاواں میرے پیغمبر علیہ السلام دا بار بار آسمانہ وال چہرہ اٹھانا رب نو ایڈا چنگا لگیا اللہ فرماتے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها بار بار تو آڈا آسمانہ والوکھنا سانو ایڈا چنگا لگی ہے جاؤ جدر تو آڈا دل کر دے منہ کر لو کر کے نماز پڑھ لو اسیوں نوی قبلہ بڑا چڑھا گے صدقے جاؤ میرے پیغمبر نو اللہ نے سونا ہی ایڈا بڑھائے اللہ نو میرے پیغمبر دی ایوی ادا ایڈی پیاری لگی ہے نبی پاک دی پشانی تے بال پہنے محبوب نے بار بار آسمانہ والوکھیے کہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی ایوی ادا کے قبلہ تبدیل کر دیتے پھر میرا دل کر دے میں محبت اظہار کرا نبی پاک دے چہرے پاک دی گل آئیے میرے پیغمبر دی پیشانی پاک دی گل آئیے اوے ایسا نہ کوئی پھلاندہ چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی پھلاندہ چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے سونے آتے رب سونے آتے سونے دا رب سون چمکایا ہے جگ وچ ایسا نہ غسن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم ملائم سونے دیا تلیاں ریشم ملائم سونے دیا تلیاں کرن مقابلہ کی پھول کلیاں ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ود کستوری نالو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے ود کستوری نالو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے
میں کدا نبی دا گل بدن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا میرے پیغمبر صلوات و سلام نے آسمان والا اپنا چہرہ اٹھایا بار بار اللہ نے قبلہ بدل دیتا ہے عصر دی نماز دا وقت ہے میرے پیغمبر نے عصر دی نماز بیت اللہ والمو کر کے پڑھی ہے تو نبی پاک دے کے صحابی اتنے نماز پڑھ کے قباء بستی جمدر آئے نے کہ قباء والے تک پتہ نہیں لگیا کہ قبلہ تبدیل ہو گیا نماز پڑھ دے پہلے انہیں آگے آواز لگائی لوگوں منو اللہ دی قسمیں میں نبی پاک نو ویک کے آیا نبی پاک دے بیت اللہ والمو کر کے نماز پڑھ دے پہلے نبی پاک دا فرمان سنیے تے صحابہ نے نماز دی حالت دے اندر ہی اپنا قبلہ تبدیل کر لے آئے امت نو دسیا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ اتباع ہوئے تینج دی پیروی ہوئے تینج دی نبی پاک دے تابعدار بن جو فرما بردار بن جو ایک دن نا حضرت کعب بن مالک رضی اللہ تعالی نبی پاک دے صحابی مسجد نبوی دے اندر بیٹھے نے تے حضرت کعب نے اس صحابی کو قرضہ لینا ہے تے صحابی کو حضرت کعب نے اپنے قرضے دا تقاضا کیتا سنیا جے مسلمانوں اج اسی کہنے ہاں مولوی جی کی کریے نبی پاک دی حدیث ٹھیک ہے نبی پاک دی سنت ٹھیک ہے پر ساڈا چاچا نہیں ماندا ساڈا تایا نہیں ماندا منڈا نہیں ماندا بیٹی نہیں ماندی بیٹا نہیں ماندا رشتہ دار نہیں ماندے او سارا جگ نہیں ماندا تے نہ مننے نبی پاک دی مننی چاہیے سونے نبی دی مننی چاہیے میرے پیغمبر دے صحابی حضرت کعب نے جی دے کولوں قرضہ لینے کہندے یار میرا قرضہ واپس کر دے انج گلاں کردیاں مسجد نبی دے اندر دوواں صحابیاں دی آوازاں بلند ہو گئیاں نے میرے پیغمبر حجرہ عائشہ دے اندر تشریف فرما نے آپ نے پردہ گھٹایا تے آپ فرماتے نے کعب اج کرنا اینو اپنے نال دے ساتھی نو ادا قرضہ معاف کر دے ادا قرضہ میرے پیغمبر دے صحابی نے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے دوجی کر دی کہندے نے سونیوں کر دیتا سونیوں کر دیتا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماندے نے دوسرے صحابی نو انج کر جا جڑا دا قرضہ لیا کے دے دے انہیں لیا کے دے دے اینو کہندے نے نبی پاک دی اتباع اینو کہندے نے نبی پاک دی پیروی میرے پیغمبر دا حکم مننا نہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے نقش قدم تے چلنا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت یعلا بن امیہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے کے دن میں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو دن البیت اللہ دا مطاف کردہ پیاما اینڈ کر کے حجر اسود کراس کیتا ملتظم کراس کیتا دیکھے رکن شامی آگئے جڑا بیت اللہ دے دروازے دے بعد رکن آمدائے کھونا آمدائے انہوں رکن شامی کے ایک رکن یمانی ہے تے ایک رکن شامی ہے اللہ کو اکبر اللہ حضرت یعلا فرماندے نے میں حضرت عمر نو کیا عمر جی ذرا اچھے نہیں ہاتھ لا لو نا حضرت عمر رضی اللہ عنہ کو فرماندے نے کیا تو نبی پاک نال طواف نہیں کیتا فرماندے نے میں نبی پاک نال بڑے طواف کیتے نے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر فرماندے نے کیا نبی پاک نے طواف دے دوران اس رکن نو ہاتھ لگائے کہنے لگے نہیں لگایا حضرت عمر رضی اللہ عنہ کو فرماندے نے فن خدان کا فَإِنَّ لَكَ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ یہ چھاڑ دے انو ہاتھ لان دی لوڑ کوئی نہیں کیونکہ ساڑھے واسطے نبی پاک دا طریقہ ہی کافی ہے نبی پاک دی سنت ہی کافی ہے اللہ عمروں نے جڑے اللہ دی قسم زمین تے مشورہ دین تے اللہ قرآن دی ایتاں بڑھا کے آسمانہ تو نازل کر چھڑ دائے اللہ کو اکبر اللہ اوہ عمر نے اپنے کڑوں مسئلہ بنایا
آلہ اتھے ہاتھ لا لیندے تے کی ہونا سی اللہ اکبر اللہ. لیکن حضرت عمر نے دسیا طواف دے دوران میرے پیغمبر نے یا رکن یمانی نو ہاتھ لائے یا حجر اسود نو بوسا دیتے ہاتھ لائے. اللہ اکبر اللہ. تے تیسری ہور کسے جگہ تے ہاتھ لانا اللہ ہوئے کائنات دے لوگو صحابہ نے دسیا جو نبی پاک نے دیتے وہ سینے لگانے جتوں نبی پاک نے روکے اتھو رک جانے. وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتقوا واتقوا اللہ. جو نبی پاک دے دین دے انہوں سینے لگا لو جتوں نبی پاک روک دین دے اتھوں رک جاؤ. لوگ بخاری دی حدیث سناواں تاکہ تواڈے دل دے اندر نبی پاک دی اتباع دا جذبہ پیدا ہو جائے نبی پاک دی اتباع دا شوق پیدا ہو جائے. ایک حدیث پڑھن تو پہلا ایک اور حدیث سنا لواں پھر انشاءاللہ سنانا میں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نماز پڑھ دے رہے میرے پیغمبر قریب تو گزرے نے نبی پاک نے صحابی نو آواز لگائی لیکن نماز دی حالت کے اندر ہی سلام پھرم تو بعد میرے پیغمبر دی خدمت کے اندر حاضر ہے. نبی پاک فرماندے نے کیڑی چیز نے تینوں روکیا میری گل کیوں نہیں سنی. کہنے لگے سونےو میں نماز پڑھدا پیا سا میں نماز پڑھدا پیا سا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے سونیا کیا تو اللہ دا قرآن نہیں سنیا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول. فرمایا جدوں اللہ تے دا رسول بلاوے سارا کچھ چھڑ دیو. آجو نبی پاک دے کہنے نو اور نماز دی حالت دے اندر بھی نبی پاک دے حکم دی نافرمانی ہو سکتی. نماز دی حالت دے اندر بھی سونے دی اتباع چھڑی جا سکتی نبی پاک دی اطاعت چھڑی جا سکتی. اس اسی نماز بھی نبی پاک دی مخالفت دے اندر پڑھ لیں ہے. اللہ نبی پاک نے فرمایا سلو سلو کما رأیتمونی اصلی. نماز پڑھو جی مینوں نماز پڑھ دیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نماز کتھوں شروع ہوندی سی اللہ اکبر بولو میں صحیح کہہ نبی پاک دی نماز تے اللہ اکبر تو پہلا کوئی الفاظ کسے قسم دے مسلمان اسی نبی پاک دا کل جائیے اللہ دی قسمیں ذخیرہ حدیث دی کسے ایک کتاب اندروں ایسے کوئی الفاظ وکھا دیو جنہ الفاظ دے اندر نبی پاک نے اے کیا ہوئے 2 رکعت نماز ہیں فرض یا 4 رکعت نماز فرض ایسی امام دے پیچھے اللہ اکبر کتے بھی تو انہوں ملن گے. پھر جو نبی پاک نے نہیں کیتا امتیاں نو کرنا چاہیے. جے عمر نے نہیں کیتا طواف دے دوران تیسرے رکن نو ہاتھ نہیں لایا کیونکہ نبی پاک نے کام کیتا اور جڑا نبی پاک نے نہیں کیتا سانو بھی کرنا چاہیے. میں انشاءاللہ مسنون نماز ایک جمعہ پڑھاواں گا لیکن ضمناً بات آئی ہے تے میں کہہ دیتی ہے نماز کتوں شروع ہوندی ہے اللہ اکبر تے نیت زبان نال اقرار کرم دا نام نہیں دل دے اندر ارادہ کرم دا نام ہے. اللہ اکبر اللہ توجہ کرنا. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ اے بخاری دی روایت جے دھیان کرے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نماز پڑھ دے نے تے اس جوان نے اینو گزرن واسطے جگہ نہیں ملی تے حضرت ابو سعید دے سامنے گزر لگے نا تے حضرت ابو سعید نے این کر کے اپنے ہاتھ نال زور نہ روکیے اے جوان پیچھے چلا گئے. حضرت ابو سعید نے اپنی نماز جاری رکھی ہے. جوان نے ویکھیا سجے کھبے گزرن دی جگہ نہیں ملی انہیں پھر حضرت ابو سعید دے سامنے گزرن دی کوشش کیتی ہے. حضرت ابو سعید نے زور نال اینو دھکا لائے. اللہ اکبر اللہ اینو تکلیف ہوئی ہے تے وقت دے حاکم مروان دے کولے چلا گئے. اللہ اکبر اللہ تے حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ اے وی انہاں دے پیچھے چلدے چلدے چلے گئے نے تے مروان کہن لگے ابو سعید تہاڈا آپس دے اندر کی معاملہ ہے. تے حضرت ابو سعید فرماندے نے
نے نماز دے اندروں نماز دی حالت دے اندر میرے کو کچھ گزرن دی کوشش کیتی ہے نبی پاک دا فرمان ہے اگر کوئی بندہ تواڈے سامنے نماز دی حالت دے اندر گزرن دی کوشش کردا ہے تو انہوں روکو اگر نہیں روکدا تے اودے نال لڑائی کرو کیونکہ گزرن والا شیطان ہے گزرن والا بخاری پاک دے الفاظ نے مسئلہ بھی سمجھ لینا اے کئی بندے اس بات دا خیال ہی رکھ دے نمازی نماز پڑھدا پیا ہوندا دھیان پتہ نہیں کدھر ہوندا ہے ایویں نمازیاں دی نماز خراب کر دے رہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا بندہ اگوں گزرن دی کوشش کردا ہے اونوں روکو اگر نہیں روکدا تے اودے نال لڑائی کرو مطلب ہے جتنی کوشش ہوندی ہے اینوں روک کے اپنی نماز خراب نہ کرن دیو اللہ اکبر اللہ صحابی نے نماز دی حالت دے اندر بھی میرے پیغمبر دی مخالفت ہون دتی کیوں صحابہ نے امت نو دسیے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ جو نبی پاک دین دے انہوں سینے لگا لو جتوں نبی پاک روک دینے اتوں رک جاؤ اور شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا سانی کوئی نہیں جگ تے اس دی مثال دا شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا اطاعت اللہ تے اس دے رسول دی اطاعت اللہ تے اس دے رسول دی عقیدہ کوئی نہیں یارو اس دے نال دا عقیدہ کوئی نہیں یارو اس دے نال دا شان وکھرا آمینہ دے لال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر خان نبی دی آل دا صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر خان نبی دی آل دا شان وکھرا آمینہ دے لال دا بڑا کمال دا جملہ دھیان کریا دے توجہ کریا دے اس تے چہرے تے روشنی گی روشنی اس تے چہرے تے روشنی گی روشنی اپنے آپ نو جیڑا سنت وچ ڈھال دا اپنے آپ نو جیڑا سنت وچ ڈھال دا شان وکھرا آمینہ دے نبی پاک دے شان ورگا شان کوئی نہیں میرے پیغمبر نے جس بات دا پیغام دیتے انہوں سینے لگانے جتوں نبی پاک نے روکے اتھوں روک جانے جتوں نبی پاک نے روکے اتھوں اور بولو جس بات دا حکم دیتے انہوں سینے لا لینے جتوں نبی پاک نے روک دیتے اتھوں اور نبی پاک دا ایک حکم سناواں آخری حدیث سے ٹائم ہو گیا سناواں ساڈا ایمان ہے ساڈا ساڈا دعویٰ ہے سارے مسلمانوں دا خان صاحب کہ سانو نبی پاک جان تو تے جڑی ہستی جان تو پیاری ہوئے ہو دے واسطے کوئی بھی بندہ قربانی دین واسطے کوئی بھی قربانی دین واسطے نبی پاک نے فرمایا داڑیاں معاف کر دے داڑیاں نو
داڑیاں کرنی چاہیے داڑھی کیوں جی کدا فرمان ہے کدا فرمان ہے بندہ صبح صبح کاروبار تے جاندا ہے تے کاروبار دا آغاز ہی بندہ نبی پاک دی مخالفت تو کرے تے کاروبار دے اندر برکت ہو سکتی کئی بندے تازی تازی ماشاءاللہ شیپ کر کے تے پھر آفس جاندے پھر کام تے جاندے نے ہے کوئی ماشاءاللہ اج دے اس خطبہ جمعہ دا جدے تے اثر ہوئے تے اج وعدہ کرے اج تو بعد انشاءاللہ داڑھی نہیں کٹانی لرہب اج تو پہلے وعدہ کرنا ماشاءاللہ بڑیاں پوسٹاں لانا ہے اج تیری محبت دا پتہ لگے نبی پاک نال کتنی محبت کرنا کھڑا ہو ذرا ہو جا ماشاءاللہ کھڑا مدثر بھائی کیمرہ آن کرو انہاں تے مارو ذرا وعدہ کرو ماشاءاللہ اس تو بعد داڑھی نہیں کٹانی کھڑے ہو جو نا کھڑے ہو جو ماشاءاللہ کھڑے گھنٹہ ماشاءاللہ جمعہ پڑھایا نبی پاک دی اطاعت بیان کی دی تین جمعے ہو گئے نے تے کوئی تے رزلٹ آنا چاہیے ماشاءاللہ اللہ تعالیٰ اس جوان دی جوانی چ برکت فرمائے اللہ ساڈے اس ویر نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے چلو اے تے میں اپنے آپ کیا نہ لرائب نو ہن ہور کیڑا جڑا بندہ کھڑا ہو کے کہے کہ اج تو بعد نبی پاک دی سنت نہیں کٹوانی ماشاءاللہ ہمت کرو بھائی دو کھڑے ہو جو ماشاءاللہ کھڑے ہو جو تسی بھی کھڑے ہو جو کی نام ہے تہاڈا محمد عرفان صاحب اللہ انہاں دی زندگی وچ برکت فرمائے تہاڈا کی نام ہے ہاں جی جی فضل الرحمان ماشاءاللہ اللہ تعالی انہاں دی زندگی وچ برکت فرمائے ماشاءاللہ بھائی علی اللہ تعالی تہاڈی زندگی وچ برکت فرمائے کی نام ہے محمد رضوان اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے اللہ صحت ایمان والی لمبی زندگی دے ماشاءاللہ تسی پہلے کٹوان دے آج تو بعد کٹوانی نہیں انشاءاللہ 5 بندے ہو گئے جی کیوں جی اگے ودیے ہیں ماشاءاللہ ہمت کرو بڑا نیکی دا کم جے میں اللہ دی قسم پورے پاکستان دے اندر کہندا پھرنا جڑا میرے کہن تے داڑھی رکھدا ہے نا میں اپنے سفر دے اندر بھی دے واسطے دعاواں کرنا اپنی تقریراں وچ بھی دے واسطے دعاواں کرنا اللہ سونیا انی دیر تک انہاں نو موت نہ دیں جنی دیر تک تیرے گھر بیت اللہ دا حج نہ کر لین اللہ انہاں نو انیاں کو خوشیاں دے دے انیاں کو باراں دے دے کہ لوگ انہاں دی داڑھی ویکھ کے رشک کرن تے اج تو بعد نبی پاک دی داڑھی سنت والی اے جڑی سنت نبی پاک دی اے منڈوانی چھڑ دین اور میں دعا کر اللہ جنہ انہاں 5 بندیاں نے تیرے نبی دی سنت سمجھ کے داڑھی رکھن دا وعدہ کیتا ہے اللہ سونیا قیامت دا دن ہوئے نبی پاک دے بک دے اندر حوض کوثر ہوئے تے انہاں نو منہ لا کے پین دی توفیق عطا فرما کہہ دیو آمین لو جی 5 بندے 5 اور لینے نے انشاءاللہ 10 بندے پورے کرنے نے کیونکہ نبی پاک دے صحابہ عشرہ مبشرہ 10 صحابہ نو نبی پاک نے جنت دیاں خوشخبریاں دتیاں نے دنیا دے اندر تے اٹھو ماشاءاللہ 5 رہ گئے نے کوئی مسجد دی انتظامیہ دا بندہ بھی کھڑا ہو جائے جڑا وعدہ کر لوے تاکہ باہروں آئے لوگ وعدہ کر دے نے تے کوئی مسجد دی انتظامیہ والوں بھی کوئی پیغام آنا چاہیے کوئی خوشی دا پیغام آئے انشاءاللہ برکت پہ جانی ٹائم ہو گیا پھر گل مکائیے کیوں جی آجی صاحب کو پائی یاسین صاحب کو ہے موڈ ماشاءاللہ دعا لین دا چھڑ دے ماشاءاللہ شیخ صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے انہاں دے سسر محترم ڈاکٹر محمد رفیق صاحب دعا کرو اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی بزرگ بڑی محبت کردے نے اللہ انہاں تے اپنی رحمت لو 7 بندے ہو گئے کی نام محمد ارشد اللہ تعالیٰ اس بھائی دی جوانی چ برکت فرمائے اللہ جلدی جلدی اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرمائے مدینہ پاک دیاں اللہ زیارتہ نصیب 7 بندے ہو گئے نے 3 رہ گئے نے بس انشاءاللہ 10 پورے کریے تے پھر خطبہ ختم کریے ہے ماشاءاللہ کھڑے ہو جو تسی باجی کھڑے ہو جو ماشاءاللہ بھائی ارشاد صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے کھڑے رہو نا ایک منٹ کھڑے ہو ویکھو ماشاءاللہ کڈا سونا چہرہ ہے تے یہ داڑھی آڑی نا ہور سونا ہو جانا ہے اللہ انہاں دی جوانی چ برکت فرمائے اللہ انہاں دی زندگی شیخ صاحب کھڑے ہو جو ماشاءاللہ شیخ محمد ابو بکر صاحب ماشاءاللہ علماء نال بڑی محبت کردے نے انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے تے انہاں نو اللہ تعالی استقامت عطا فرمائے 9 بندے ہو گئے نے جی ماشاءاللہ محمد نعمان اللہ اس جوان دی جوانی جو برکت فرمائے اللہ سارے اپنے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے لو 10 دی گنتی پوری ہوگی انتظامیہ پھر رہ گئی
ہن انتظامیہ دے وچوں کوئی بندہ ہمت کرے گا تو میں پھر آج خطبہ ختم کرنا ہے، ورنہ میں آج تیار کر کے آیا کہ انتظامیہ دا کوئی بندہ ہمت کرے گا تو پھر انشاءاللہ خطبہ مکنا، ورنہ میں دوبارہ تقریر شروع کر لینی، گھنٹہ اور بیان کر دیں۔ ماشاءاللہ اللہ برکت دے، اللہ تواڈیاں زندگیاں چ برکت فرمائے، اللہ تانوں صحت ایمان والی لمبی زندگی دے۔ بھائی یاسین صاحب انشاءاللہ وعدہ کرے، کھڑے ہو جو ماشاءاللہ باجی، کھڑے ہو جو بھائی محمد یاسین انصاری صاحب، دعا کرو اللہ انہاں دیاں ساریاں بیماریاں دور فرمائے، اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ لو اج تے جمعہ پڑھان دا مزہ آ گیا نا، چاسا آگی جمعہ پڑھان دی ماشاءاللہ۔ مدثر بھائی 11 بندے ہو گئے نے ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں نو سلامت رکھے تے اللہ انہاں دیاں زندگیاں چ برکت فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، جنہ وعدہ کیتا ہے اللہ استقامت عطا فرمائے تے جڑے رہ گئے نے انشاءاللہ پھر کسی جمعے وچ قابو کران گے۔ آخر دعوانا الحمدللہ۔